ہن میں جیہڑے دوست نوں دعوت دین لگا، جبو وانے توں تشریف لایا ہے، بہت ہی خوبصورت لکھاری، بہت ہی خوبصورت تعزیت پڑھن والے جناب ضیاء احمد ضیاء جبو وانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے اک عقیدتاً شعر کہ ٹرے دین دے مالک دین بچاون۔ بہت شکریہ۔ کہ ٹرے دین دے مالک دین بچاون، سر دین تے دیندے وتے۔ مڑ نیزے تیر تے برچھیاں نوں کر صبر جھلیندے وتے۔ اور دے اکبر اصغر قاسم ضیاء لج دین پلیندے وتے۔ وین جرموں کٹھے ہوئے نور نگاہیں دے ہس ہس کے جیندے وتے۔ بہت شکریہ۔ رب نواز واسطے۔ کہ توں جی کے اپنے بخت ہڈیندوں، توں جی کے اپنے بخت ہڈیندوں، تینوں موت جدا کر چھڈیا اے۔ توں اے قسمت عمر دے پٹکیاں نوں میرے کان سزا کر چھڈیا اے۔ اور تیری اچنا چیتی موت ضیاء اوسان خطا کر چھڈیا اے۔ اوہدی مرضی اے روندیاں بھیناں توں ہک دور بھرا کر چھڈیا اے۔ بہت شکریہ۔ کہ لئے گبھرو بال جوان یا بڈھڑے، لئے گبھرو بال جوان یا بڈھڑے، تیری ذات دے اپنے کم اوئے۔ وہہ پمدن اتھرو شوہدیاں دے، ہر موت دے اپنے غم اوئے۔ اور تائیوں رفاقت ورگے مخلص لئے، تائیں نین ضیاء دے نم اوئے۔ جو تیری موت دے صدمے قسم خدا دی، اکا اندر غریب دے ضم اوئے۔ کہ دکھ انہاں توں، دکھ انہاں توں پچھے کر ٹر گیاں دے، جتھے وگ گئے سجن جہاں توں۔ سکھی کئی نہیں سمدے قسم خدا دی، جتھے ٹرن پیارے ساں توں۔ اور شوہدے پٹ پٹ روندن مر گئے نوں، نت لوندن سانجھ دی چھاں توں۔ ٹر ونجن ضیاء جے قیمتی لگدے، وڈے اوکھے لاہندن ہاں توں۔ اور آخری بند کہ ہائے مک گئی زندگی رفیع دی، سائے سجن مریندے ڈھائی گئے۔ اوہدے ٹرن the ڈھل ہا قسم خدا دی، سکھ یکدم پھیر نگاہیں گئے۔ اور دینہہ چار نبھا کے زندگی دے، وگ وطن توں وطن دے سائیں گئے۔ ہن مان ضیاء جنہاں لگدیاں تے، کر وسدیاں سجیاں جائیں گئے۔ بس۔